6-6 لکھ روپے دے بھائی سارے وچھے آ، جیہڑا مرضی تسی لے سکدے آ۔ دیکھو کڈے کڈے پیارے جانور آ ماشاءاللہ جی۔ ویہڑا دیکھو کڈا پیارا تے لائٹاں وی نال لائیاں ہوئیاں بھاجی۔ ایہدا ریٹ چیک کردے آں تے وزن پچھدے کنا۔ واہ جی واہ، لائٹاں وی لائیاں۔ سب توں سستا تیرے کول کنے والا ویہڑا؟ 6000 والا؟ نہیں، میں نہیں مانتا۔ تے سستا ویہڑا کنے دا اے؟ چاچا آکھدا 6000 روپے دا۔ میں تے کیہا ٹھیک ہو گیا۔ اب ہاں کی ہو گیا 6 لکھ والا وچھا؟ اساں گھر ایتنے نہیں پالے جاندے، پچھوں مہنگے نیں۔ اگوں 40، 45 ہزار ہی تھاں دا ٹھیکہ ہی جیہڑا۔ ایہہ کنے من وزن ہونا ایہدا جی؟ ایہدا تقریباً بھائی کوئی 15 کو من۔ فائنل ویسے تسی کنے کو دا دے دو گے؟ فائنل تہاڈے والی 9:50 ہو جائے گا۔ 9:50 ہو جائے گا۔ لو بھائی، مطلب ویچنے ہی نہیں، ہے نا؟ نہیں، نہیں، ویچنے نیں، انشاءاللہ ویچنے نیں۔ اینے کھلوتے ویچو گے تے وکنے، ایداں تے نہیں وکنے۔ ایہہ انشاءاللہ۔ اوئے اٹھ کھڑ۔ اٹھ کھڑ توں۔ کوئی دوندا وا؟ دوندا بھائی۔ چاچا جی، اج گئے نہیں۔ السلام علیکم جی، امید کردا میرے بھیناں بھرا ہون گے صحت ٹھیک۔ تے یار فیصل آباد دے وچ بڑی پیاری منڈی لگی ہوئی آ تے جانور اسی لین آئے آں اللہ دے فضل و کرم دے نال۔ یار شاید کوئی سانوں اچھے توں اچھا، پیارے توں پیارا جانور مل جاوے۔ تے پر ریٹ یار بہت آ، ریٹ تہانوں چیک کرانے فیصل آباد دے وچ کی ریٹ چل رہے آ۔ تے کوئی جو اچھا لگا تے فیر انشاءاللہ لینے آں۔ دیکھو کڈے کڈے پیارے جانور آ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی، ایہدا کی ریٹ اے؟ کیہڑے دا جی؟ بھائی، آہ وائٹ کلر دا جیہڑا۔ سودا ہیگا جی 12 لکھ روپے۔ 12 لکھ روپے دا؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، 12 لکھ روپے دا۔ دیکھو کڈا زبردست آ۔ 1.60 دا۔ 1.60 دا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ قبول فرمائے۔ بھائی، تسی کنے منگدے ایہدے؟ 3.70۔ 3.70۔ ماشاءاللہ پیارا۔ فائنل ویسے کنے کو دینا؟ تسی دسنا۔ تسی دسنا۔ ٹھیک ہے بھائی، ایہہ توں تھلے اسی نہیں دینا۔ تسی دسو۔ بھائی، تہانوں ایہدا ڈیڑھ دئیے۔ وپاری مل لیندے نیں، مالک بڑے گرم نیں۔ کیہڑے مالک؟ مالک۔ یعنی کہ توں ساڈے کول آنا تے زور توں مل نہیں ایہہ وی تے لیندے آ نا، جدھروں اوہدی گل کرنی۔ اساں گھر ایتنے نہیں پالے جاندے، پچھوں مہنگے نیں۔ اگوں 40، 45 ہزار ہی تھاں دا ٹھیکہ ہی جیہڑا ٹھیکیدار پہلے لے لے۔ 45,000 دا ٹھیکہ لیا آ آئے دا۔ بھائی صاحب دا۔ تے چاچا، 1000 روپے جیہڑا اوتھے رلانا، 1000 اوہناں مل لے لینا۔ چاچا، کنے ویچ لئے؟ اجے تے ساڈے اٹھے کھڑے نیں۔ سارے کھڑے نیں؟ کھڑے۔ کوئی ویچیا نہیں؟ تے ریٹ گھٹ کرے گا تے ویچساں۔ ریٹ گھٹ کریے تاں اپنے پلیوں جھلیے۔ ابھی ہے۔ ویسے سب توں سستا تیرے کول کنے والا ویہڑا؟ اپنے کول 6000۔ 6000 والا؟ چھ نہیں، میں نہیں مانتا۔ اوئے، 6000 کا تو 6000 تے پڑ نہیں لایا، کیہڑی گل اے یار؟ میں تے 6 لکھاں دے وی سارا چ رکھے آ۔ سامنے آ جا، توں ہی دتا جی۔ چاچے نے بھائی کہندا، میں کیہا سب توں سستا ویہڑا کنے دا اے؟ چاچا آکھدا 6000 روپے دا۔ میں تے کیہا ٹھیک ہو گیا۔ چھ چھ ہزار۔ اچھا، 6 لکھ نوں 6000۔ چاچا، ویسے 6 لکھ والا کیہڑا وا؟ اب ہاں کی ہو گیا 6 لکھ والا وچھا؟ کیا بات ہے، واہ۔ 6 لکھ دا وچھا بھائی۔ چاچا، او یار پرے۔ ساری 6-6 لکھ روپے دے۔ 6-6 لکھ روپے دے بھائی سارے وچھے آ، جیہڑا مرضی تسی لے سکدے آ۔ پر چاچے نے 6000 غلطی نال کہہ دتا کہ 6000 نہ لے کے آ جیو۔ چلو، ماشاءاللہ جی، ویہڑا دیکھو کڈا پیارا تے لائٹاں وی نال لائیاں ہوئیاں بھاجی۔ ایہدا ریٹ چیک کردے آں تے وزن پچھدے کنا۔ ماردا۔ بھائی کی؟ ہاں؟ واہ جی واہ، لائٹاں وی لائیاں۔ ویسے کنی ڈیمانڈ کی ہے؟ ماشاءاللہ یار، ہور وی بڑے بڑے پیارے آ۔ دیکھو، ویسے صبح دے تھکے ہوئے آ نا یار، ہر بندہ تے آ کے وکھاندا ایہناں نوں۔ ماشاءاللہ، سامنے لیا کے دکھا یار۔ بھائی ماردا وی آ، ماردا وی آ۔ ٹھیک آ۔ ایہہ سیل ہو سی۔ کنے دا سیل ہویا؟ ایہہ پتہ نہیں، ایہہ پتہ نہیں، ایہہ ماں باپ وی ستے ہوئے آ۔ لو بھائی، ایہہ جیہڑا زبردست جیہڑا نا ہیوی بچہ ایہناں دا سیل ہو گیا وا۔ تے ریٹ کہندے جنہاں نے بھائی نے ویچیا اوہ ستے ہوئے آ۔ ٹھیک آ بھائی۔ یار ماشاءاللہ جانور بڑے بڑے پیارے آ، پر ریٹ یار بہت زیادہ ہیگے آ۔ آہ دیکھو ماشاءاللہ۔ اوہ سونی پئی لے جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کڈے کڈے پیارے جانور آ، پر تہانوں پتہ کیوں کھلوتے آ کہ ریٹ جیہڑا نا کوئی 8 لکھ دا، کوئی 10 لکھ روپے دا، پر اسیں تے بھائی 25,000 وی لایا، 30,000 وی لایا، پر کوئی وی نہیں دین ڈیا۔ بھائیا کنے دا ویسے جانور؟ ایہہ بھائی 10 لکھ روپے دا۔ ماشاءاللہ جی، ایہہ 10 لکھ روپے دا جانور آ۔ بھائی کنے من وزن ہونا ایہدا جی؟ ایہدا تقریباً بھائی کوئی 15 کو من ہونا۔ فائنل ویسے تسیں کنے کو دا دے دو گے؟ فائنل تہاڈے والی 9.50 ہو جائے گا۔ 9.50 ہو جائے گا۔ لو بھائی، 9.50 بھائی کہندا سی فائنل دے داں گے۔ 10 کو من دا ہیگا ایہدا وزن۔ تے کوئی نہیں، اللہ خیر کیتا، اجے 4-5 دن پئے آ، ہے نا؟ 5 کو دن پئے آ جی۔ ہاں جی، کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ آ جاؤ یار۔ کوئی دوندا وا؟ دوندا بھائی۔ چاچا، کنے پیسے منگدا اے؟ 170 دا۔ 170 دا۔ چاچا، ریٹ کیوں اج گیا اینے تیز اے؟ ملدے نہیں، پچھوں اینے ریٹ مہنگے سی، کی کریے تے۔ چاچا، کنا کو وزن ہونا ایہدا؟ وزن ہونا تقریباً 30 توں 35 کلو۔ فائنل ویسے کنے کو دا مل جائے گا جی؟ اپنی فائنل جواب کہ اس توں تھلے میں نہیں دے سکدا۔ 145۔ 145 توں تھلے نہیں دینا۔ لو بھائی، بکریاں دے وی ریٹ تہانوں پتہ بہت زیادہ وا۔ کی لئیے ہن؟ ویہڑیاں دے وی تہانوں دس تا، بکریاں دے وی ویکھ لو، تہاڈے سامنے ای آ۔ ٹھیک ٹھاک۔ چاچا، کنے دا؟ 205۔ 1 لکھ 5 ہزار۔ فائنل کنے کو دا ہو جائے گا؟ حکم کرو۔ تسیں دسنا۔ تسیں کرنا۔ یار، تسیں دسنا کہ اس توں تھلے میں نہیں دے سکدا۔ کرو نا۔ 40,000 روپیہ دئیے۔ ہیں؟ لے یار، 40,000 روپیہ لا تا، بھائی کہندا نہیں یار۔ مرضی آ۔ اک ہیٹھلا کیہڑا وا تیرے کول سب توں؟ نہیں، فیر وی جیہڑا تھوڑا جیہا ہووے کہ یار، آہ اینے کو دا مل جائے گا۔ بھائی، 1.5 لکھ توں اتے اتے اے سارا۔ 1.5 لکھ توں اتے اتے؟ تاں مطلب ویچنے ای نہیں، ہے نا؟ نہیں نہیں، ویچنے نیں، انشاءاللہ ویچنے نیں۔ اینے کھلوتے آ، ویچو گے تے وکنے، ایداں تے نہیں وکنے۔ ایہہ انشاءاللہ پچھلے سال والا شرح تھی ہونا۔ پچھلے سال ککڑی لے کے کیتی اے نا، اس طرح ہوئے سارا ہونا۔ ایتکی وی ککڑی لے کے؟ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ مرضی اے یار تیری ویسے۔ بھائی، 1.5 لکھ توں تھلے کوئی نہیں اے بھیڈو، بھیڈو دی گل کر رہے آں بھاجی۔ چلو خیر۔ ہاں وی چاچا نوں۔ اوئے اٹھ کھڑ۔ اٹھ کھڑ توں۔ چاچا، کنے پیسے ایہدے؟ ہے تے بھالو جیہا ای آ۔ ہے تے بھالو جیہا ای آ۔ صحیح اے، صحیح، تھکے ہوئے پئے آں۔ کنے پیسے ہو گئے؟ 75,000۔ سوہنا جے۔ ہے تے چاچا سوہنا وا۔ پیسے اینے کیوں منگدا یار چاچا؟ چلو حکم کرو۔ فائنل جی چاچا گل دس۔ تسیں فائنل دسو جے لے جاؤ گا۔ ہاں؟ فائنل دسو جے تسیں لے جاؤ۔ پکی بات۔ روپیہ 35,000 دئیے؟ نہیں چاچا، 35۔ ہاں؟ بہت، بہت۔ چاچا توں اپنا فائنل دس، اس توں تھلے میں نہیں دینا۔ 65 دا لا دیو چنگا۔ 65 دا؟ اس توں تھلے نہیں دینا۔ نہیں۔ آہ وی ایہی آ؟ ایہہ 80 دا۔ ایہہ 80 دا؟ لو بھائی، ویکھ لو ریٹ بھائی، کی کہہ سکدے آں بھائی، ریٹ بہت ہیگے آ۔ اجے 4-5 دن ویسے وی پئے آ، ہے نا چاچا؟ چلو لے لو، جیہڑے لیندے لے لو، درمیانے پئے نیں کھڑے۔ اس توں گھٹ ریٹ the وی اے؟ ہاں، ہے۔ اوہ دکھا دیو چاچا۔ آ جاؤ، آ جاؤ۔ اس توں گھٹ ریٹ والا وی ہے۔ ایہہ وی ہے۔ اچھا۔ ایہہ وی۔ سوہنا آ۔ اوہ منہ تاں کر رہے، کتھے بھجے جانا اے؟ تیری کی اے؟ چاچا، ایہدے کنے کنے؟ جی؟ ایہدے؟ ایہہ 55۔ نہیں یار چاچا، اوہ تاں چھوٹا وا۔ ایہہ وڈا وا۔ ایہہ ٹھیک۔ اوہ صحیح اے، ایہہ پا۔ ایہہ کنے دا؟ ایہہ 60 دا۔ چاچا نال ای ویکھ لے، توں 5-7 ہزار ویسے ای ودھا دیندا۔ ایہہ وی 60 دا جیہڑا کم۔ اچھا، ایہہ کنے دا دینا؟ آؤ بھائی، اوہ چاچا، 25 دے۔ 25، 30۔ ہاں؟ 30 کر لا۔ نہیں چاچو، اتنا۔ یار، میں 25 لاتا وا ایہدا، ویکھ۔ نہیں، کوئی مناسب ہی۔ تن لے لاں گے۔ تن لا لو، ایہہ تن لا لو۔ کنے دے؟ 75 دے۔ نہیں؟ صحیح ہے۔ یار، میں 75 دے تن کہن ڈیا، چاچا دین ہی نہیں رہیا۔ صحیح۔ مرضی آ چاچا تیری۔ چاچا، تہاڈی مرضی ہے، ساڈی کیہڑی مرضی؟ لو بھائی، اسیں کہیا سی، اسیں سب توں گھٹ توں گھٹ ریٹ لائے بھائی، 40,000، 25,000، 30,000، تاکہ اسیں کہندے منڈی the rate گھٹ جاوے، پر نہیں یار۔ باقی یار، تسیں منڈی آؤ، چکر لاؤ، فیر ہی تہانوں پتہ لگے گا، ٹھیک آ۔ چینل نوں نا ہتھ پلہ ماریو، ٹھیک آ۔ ولاگ دا ہن اسیں کردے آں اینڈ۔